شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام عليكم كتب ربكم على نفسه الرحمة سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سامعین محترم، ذی قدر ذی وقار بزرگوں، بھائیوں، ساتھیوں، مختصر جیاں حصہ قرآن پاک چوں تلاوت کیتے دعا فرماؤ کہ اللہ تعالی
بندہ ناچیز نو اذا ما لہا وما علیہا صحیح صحیح حق سچ بیان کر سکن سمجھا سکن دی توفیق عنایت فرمائے، اور پھر فریقین نو اللہ تعالیٰ ادھے اتے عمل کرن دی بھی توفیق عنایت فرمائے۔ توجہ فرماؤ، اللہ نے اس امت نو یہ حکم دیتا ہے کہ اپنا ایمان جڑا ہے صحابہ کرام دے ایمان دی طرح بناؤ، تاں ون کے کامیابی ملنی ہے، ورنہ نہیں مل سکتی۔ صحابہ کرام دا شان، صحابہ کرام دا مقام، صحابہ دی عظمت، صحابہ دی منقبت وہ اللہ دا قرآن بیان کریندا ہے۔ بہت ہی اچھی شان ہے اللہ دے پیغمبر دے صحابہ دی، ایڈا اچھا درجہ ہے کہ آج دے دور دے اندر جیڑائی کوئی نیک تے ولی تے کوئی پرہیزگار تے متقی بن جائے، کوئی صحابیت دے درجے تے تاں نہیں پہنچ سکتا۔ صحابہ کرام دا بھی انتخاب رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت واسطے اللہ نے آپ فرمایا، تو اس واسطے صحابہ دا مقام قرآن تو پوچھنا چاہیے ہے۔ تو اللہ دا قرآن اعلان کریندا ہے محمد رسول اللہ محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار۔ اللہ پاک فرماندن محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اللہ دے رسول تے اللہ دے پاک پیغمبر دے نال چلن والے ساتھ دیون والے ساتھی جیڑن، والذین معہ اشداء علی الکفار، ایک کافران دے اتے بڑے ساخت ہیں، کافران واسطے مشرکین واسطے نرمی کوئی نہیں پیدا کریں دے کہ رشتہ داریاں بھی ہیں، برادریاں بھی ہیں، لہذا دین دے معاملے دے اندر کافران نال بھئی نرمی پیدا کر دیتی جائے،
نانا بلکہ اللہ پاک فرماندے اشداء علی الکفار تے آپس دا معاملہ محمد الرسول اللہ دے صحابہ کرام دا آپس دے اندر اللہ فرماندے رحماء بینہم آپس وچ کیا ہے نا بڑیاں محبتاں رکھن والے رحماء بینہم آپس دے اندر تا بڑیاں محبتاں بڑے پیار ونڈن والے بڑیاں نرمیاں کرن والے رحماء بینہم آپس دے اندر بڑیاں ہی محبتاں بڑے ہی پیار لہذا قرآن پاک تو یہ بھی ثابت ہو گیا جڑے آدن کے معاذ اللہ صحابہ دے اندر محمد رسول اللہ تو پیچھا عداوتاں پیدا ہو گیاں وہ قرآن دے خلاف بندہ ہے قرآن نے جو ہے کہ رحماء بینہم آپس دے اندر تو انجن جیویں کھانڈ تے کھیر ہوندا ہے مل ونجے تجدن ول کھیر کھانڈ کو جدا نہیں تے کھانڈ یا ہو سکتا ہے رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراء لیغیظ بہم الکفار توجہ ہے توجہ کرو اللہ پاک فرماندن میرے پیغمبر دے صحابہ کرام انہوں تو ویکھیاں ویکھنا لیا تراہم رکعا سجدا رکوع کر رہی ہیں سجدے کر رہی ہیں اللہ دیاں تسبیحاں کر رہی ہیں اللہ دیاں عبادتاں دے اندر مشغول ہیں پہ رکوع کریں دن قیام کریں دن سجدے کریں دن اللہ دیاں پکارا کریں دن کیڑی غرض واسطے کریں دن انہاں دا مقصد کیڑا ہوندا ہے اللہ پاک فرمان دن یبتغون فضلا من اللہ ورضوانا اس مقصد واسطے او سجدے تے قیام تے رکوع تے پکارا اللہ دیاں کریں دے کہ اللہ دی رضا نصیب ہو جاوے تے اللہ دا فضل مل ونجے اللہ دی رضا نو مقصود سمجھ دین اے انہاں دا مقصد نہیں ہوندا جو دنیا آکھے جو اے تا بڑے ساجدین دنیا آکھے جو اے تا بڑے عابدین دنیا آکھے جو بڑے تا نیک تے ولیین پہ نانا اللہ پاک فرما دے یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ پاک دا فضل گلیں دینا اللہ دی رضا گلیں دینا انہاں دا مقصود اصلی اے ہوندہ ہے انہاں دا مطمع نظر اے ہوندہ ہے انہاں دا مطلوب تے مقصود اے ہوندہ ہے انہاں نو اس چیز دی ضرورت ہوندی ہے یبتغون فضلا من اللہ ورضوانا
اگو اللہ نے نشانی دسی صحابہ کرام دی. اللہ فرماندے نشانی انہاں دی سیماہم فی وجوہہم. کیا فرمائے؟ سیماہم فی وجوہہم من اثر السجود. انہاں دے چہریاں دے اندر نمایاں طور تے کو نظر آونا ہے سجدیاں دا اثر نظر آونا ہے. کیڑی شاید دا سیماہم فی وجوہہم من اثر السجود. اے مطلب نہیں کہ بھئی اتھے متھے تے آج کل تو وہ لوگ پتہ نہیں کیا کیا طریقے آ گئے ہیں متھے دے اتے محراب دستی ہون تا بڑھائے جا رہی ہیں لوگاں کو اعتبار دیواؤن دی خاطر. بھئی یہ تو متھے تے ہی بڑا حاجی صاحب ہے جی بڑا نمازی تے بڑا نیک ولی ہے. اے مراد نہیں ہے. دیکھو مفسرین نے فرمایا کہ سیماہم فی وجوہہم من اثر السجود. او جڑا سجدے کریں دن اللہ دی عبادت کریں دن اللہ پاک دی قدرت دا ایسا انداز ہے کہ انہاں دی عبادت تے انہاں دے سجدیاں دا انہاں دی سر و پکار تے اللہ دے اگے جھکن دا ایڈا انہاں دا تقدس اس دے اندر ہوندا ہے کہ اللہ پاک انہاں دے انہاں سجدیاں دی نورانیت انہاں دے چہرے دے اتے اللہ پاک ظاہر کر دیندا ہے. اس وقت اللہ نے فرمایا ہے سیماہم فی وجوہہم من اثر السجود. سجدیاں دا اثر او چہرے دی نورانیت عبادت دے اندر مواظبت دی وجہ کولوں پابندی دی وجہ کولوں اللہ دی عبادت دے اندر ایڈا لگن تے پیار تے محبت دی وجہ کولوں اللہ تا انہاں دے چہرے دے اندر بھی ایسی نورانیت پیدا کر دیندا ہے کہ ویکھن نال ہی پتہ چل ویندا ہے کہ واقعی صحیح طور تے اللہ دا عابد ہے صحیح طور تے اللہ دے اگے جھکن والا ہے صحیح معنی دے اندر ساجد ہے صحیح معنی دے اندر عابد ہے صحیح معنی دے اندر راکع صحیح معنی دے اندر اللہ دے اگے جھکن والا ہے. اس وقت اللہ نے فرمایا ہے فی وجوہہم من اثر السجود. اے ودا دنیا دیاں تاریخاں ودا پھڑ لیندا ہے دنیا دیاں کتاباں ودا گلیندا ہے. اے تاریخ ودا پڑھدا ہے جو ویکھاں فلانے صحابی دے بارے تاریخ نے کیا لکھیا ہے فلانے مورخ نے کہ لکھیا ہے. اے دنیا دے ڈاکٹر تے انجینئراں ودا پھڑ لیندا ہے. اللہ پاک فرماندے ہیں قرآن تے اچھی گل رہ گئی قرآن تے قرآن رہ گیا اجا تا پچھو دی گل میں اللہ تانوں دس دیواں اجا میرا محمد جوان کوئی نہیں آیا اجا قرآن کوئی نہیں آیا پچھلیاں گلاں اللہ فرماندے ہیں میں تانوں دس دیواں مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. میرے پیغمبر دے صحابہ کرام دی عبادت دا انداز میرے پیغمبر دے صحابہ دی او عبادت تے سجدے تے رکوع تے سجود دے تقدس دا انداز جیڑا ہے اللہ پاک فرماندے ہیں مثلہم فی التوراۃ. انہاں دی تا مثال تورات وچ وی موجود تے انجیل وچ وی یہ تو اتھا بھی موجود مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. اس واسطے قرآن پڑھیا کر صحابہ دا مقام ویکھنا ہے قرآن پڑھیا کر یہ تاریخ والے پاسے نہ گیا کر. ہر تاریخ تا غلطی کھا سکتی ہے مگر غلطی تو پا کے تا بول
غلطی تو پاکے تا قرآن ہے، ریب تو پاکے تا قرآن ہے، عیب تو پاکے تا قرآن ہے، تردد تو پاکے تا قرآن ہے، شک تو پاکے تا قرآن ہے، شبہ تو پاکے تا قرآن ہے، ہر قسم دے اشکال تو پاکے تا قرآن پاکے. لہذا اس وجہ واسطے جدا تو قرآن پڑھ سے تا اللہ دا قرآن تے کڑ سے سی. صحابہ دی عظمت تا قرآن چوی موجود تے مثلہم فی التورات ومثلہم فی الانجیل. تورات تے انجیل دے اندر بھی اللہ نے دس چھوڑیا پیشن گوئی فرما کے کہ میرے پیغمبر دے یار جڑے آسن، میرے محمد رسول اللہ دے ساتھی تے صحابی جڑے آسن، اور رکوع تے سجود اس واسطے کرے سن یبتغون فضلا من اللہ ورضوانا. تورات انجیل وچ بھی موجود. اج ہی بندہ صحابہ دے بارے بری سوچ رکھے والو کامیاب ہو سکتا ہے. اللہ ہدایت دے. توجہ کر. اللہ پاک فرماندے مثلہم فی التورات ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار. اللہ پاک فرمان دے آئیں گل اے کہ محمد رسول اللہ دے ساتھی تے صحابی جڑن انہ دی مثال انجے کا زرعن، یہ اس کھیتی دی طرح ہے جیڑی کھیتی بندہ اگیندہ ہے. کا زرعن بیج وانی کے بندہ سٹیندہ ہے، جوار تے باجرے تے مکی دا بیج سٹیندہ ہے. اے جناب وانی کے گندم دا بیج سٹ کے زمین دے اندر آ گیا ہے. کا زرعن اخرج شطأہ، والو وچو زمین چو ایک تیلا نکلدا ہے، او بالکل باریک جیاں گندم دا او سلو نکلدا ہے. اخرج شطأہ، جڑے ویلے نکتا ہے تا اس ویلے ایڈا کمزور ہے جے کول کوئی وان کے چھڑا پھونکی چا مارے ہاتھ یا ادھے وان ڈھاوے یا پھوکا مارو تا ادھے بھی ڈھاندا ہے ادھے بھی ڈھاندا ہے، ایڈا کمزور ہے. اللہ فرماندن اخرج شطأہ وقت کے ہوندہ ہے فآزارا، واللہ نے اس نے تھوڑا جیاں طاقت دیتی ہے، والو تھوڑا جیاں اپنے پیریں دے اتے آپ کھڑا ہونے جوگا ہو گئی ہے. وال ودھدیاں ودیاں کے ہوندہ ہے فاستغلظ فاستوى علی سوقہ، والو بالآخر اتنا مضبوط ہو ویندا ہے او پودا کہ اپنے پیروں تے اپنی جڑ دے اتے پوری قوت تے طاقت تے پاور نال کھڑا ہو ویندا ہے. اللہ سوقہ ہی تے جڑے ویلے ہونو کھڑا ہو ویندا ہے ود کے ہوندا ہے یوجب الزراع، والو کاشتکار جٹ بننے تے ودا ہوندا ہے، ودا گندم نو پھردا ہے تے گندم تیار ہوئی کھڑی ہے، گندم نو ڈیدھا ودا ہے تے پھردا ودا ہے. یوجب الزراع، دیکھدا ہے تے بڑا خوش ہوندا ہے کہ واہ میری گندم بن گئی، واہ فصل بن گئی، کیڈی چنگی فصل بن گئی. جناب تے وال جٹ موحد تا موحد ہوندہ ہے، مگر جڑا اندر دا کوڑا ہوندہ ہے وہ قدم چوڑے کر کے رکھیندہ ہے کہ گندم تے فصل میری ایڈی قیمتی بن گئی، میں ایڈی محنت کی تھی تے جناب میں تا فلانی اس دے اندر کھاد پاتی ہے، فلانی دوائی میں ماری ہے، میں فلانا کیمیکل وچے جو لوڑی ہے تے والک میری فصل بنے ہاں کہ کوئی نہ بنے ہاں. وہ نام مرادہ بناون والا کون ہے؟ بناون والا کون ہے؟
جے تک اس نہیں بنایا یہ دوائیاں تے یہ کیمیکل لڑھیندا رہ گیا تے جے واڑیں دے وچ کدوں پاسا لگ پوے ہاتھ نہ تو ویکھن دا تے نہ تیرے کپڑے ویکھن دے تے جڑے ویلے او بناون تے آیا ہے اس آکھیا دوائیاں دی ضرورت کوئی نہیں بناون والا جو ہے اس واسطے بڑا خوش ہوندا ہے یوجب الزراع یعنی کہ اللہ نے مثال نال گل سمجھائیے اللہ فرماندے ہیں میرے پیغمبر دے صحابہ دی جماعت دی مثال ہوئی انجے پئی کہ جڑے ویلے ابتدا دے اندر محمد رسول اللہ نے نبوت دا اعلان کیتا ہے اس ویلے بالکل چند تیلے ہن تے کمزور ہن کہ کوئی وددیاں اللہ دے پیغمبر نے محنت کیتی رکھی ہے تے کھیتی اپنی نو تیار کیتی رکھی ہے بالآخر تیار ہوندیاں کچھ قوت طاقت دے اندر آویں لگ گئی 313 میدان وچ گئے کھڑے نے تے جڑے ویلے طاقت تے پاور آویں لگ گئی ہے وقت کہیں ویلے 1000 دا لشکر ہو ویندا ہے حتیٰ کہ چلدیاں جداں فتح مکہ دا موقع آندا ہے تے کئی ہزاراں دے لشکر جماعت محمد پاک دی ہے کہ کوئی نہ اس واسطے فرمایا فاستغلظ فاستوى على سوقه يوجب الزراع والو کھیتی کاشت کرن والا دیکھدا ہے تے خوش ہوندا ہے تے محمد رسول اللہ مرض الوفات دے اندر اللہ دے پاک پیغمبر جداں بہر کوئی نہیں آندے صحابہ کرام دا شوق تے ذوق اللہ دے پیغمبر ڈیٹھا ہے اللہ دے پاک پیغمبر ایک ویری چہرہ جو انہیں بہر کٹھیا ہے اپنے حجرہ مبارک تو بولو کہ دیکھا اپنے صحابہ کرام نو کیڑے ذوق چن تے جو اللہ دے پاک پیغمبر ڈیٹھا ہے اللہ دے پیغمبر نے تبسم اختیار کیتا ہے اللہ دے پیغمبر ہنس پائے دل تے ٹھنڈک پائے گئی ہے کہ اللہ نے میری جماعت نو تیار کر دیتا ہے تے جو اللہ دے پیغمبر ہنسے انج دی روشنی اٹھی ہے جو صحابہ کرام منظر دیکھ کے حیران ہو گئے انج محمد رسول اللہ دے دند مبارک چمکیں لگ گئے تے چمکار پیدا ہونے لگ گیا ہے تو جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے اپنی جماعت نو تیار ڈٹھا ہے خوش ہوئے کہ کوئی نہ مگر اگلا جملہ بھی سونا یہ بھی قرآن دا مسئلہ ہے اسے دے اندر اللہ نے فرمایا یہ جماعت تیار جدا ہو گئی یوجب الزراع لیغیظ کیا قرآن نے لیغیظ بہم الکفار کافرانو غیر تے غضب دیوان واسطے کافر تے مشرک بندہ محمد رسول اللہ دی جماعت نو ویکھے تے سڑ ونجے لیغیظ بہم الکفار سمجھ آئی کہ نہ آئی تو ثابت ہو گیا قرآن پاک تو جیڑا صحابہ نو ویکھ کے صحابہ دا نام سن کے جے کڑدا ہے تے اس نو تکلیف ہوندی ہے اللہ دے قرآن نے ثابت کر دیتا ہے کہ وہ کدے بھی ایماندار ہو سکدا نہیں اے ایماندار دی علامت نہیں اے کافر تے مشرک دی علامت پیغمبر دے صحابہ نو ویکھ کے سڑنا تے جلنا تے اندروں کڑ ونجنا تے سڑ ونجنا اے انج سڑدا تا مر ویسی مگر محمد پاک دے صحابہ دی شان وچ فرق نہیں آ سکدا تے اے بھی محسوس ہویا کہ مشرک تے کافر نو ساڑنا ہی ثواب ہے ہوں تو پریشان ہو گئے قرآن جو عدل ہے یغیظ بہم الکفار وقت اتنا نہیں دل آدھا اسے دے اتے مزید کچھ منٹ لاواں لیکن گل لمبی ہو ویسی بہرحال لیغیظ بہم الکفار
اے مشرک تے کافر بندے دا کم ہوندا ہے صحابہ دا تذکرہ ہوئے تے اس نو تکلیف ہوئے لگ ونجے صحابہ دا ذکر ہوئے تے اس نو تنگی آویں لگ ونجے اے مومن موحد بندے دی علامت نشانی کوئی نہیں اے صحابہ تے اے دی اچھی جماعت اے دی اچھی جماعت جو اللہ دا قرآن اعلان کریندا ہے اذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام علیکم كتب ربكم على نفسه الرحمة اے دی اچھی جماعت محمد رسول اللہ دے صحابہ کرام دی اللہ پاک فرماندے ہیں میرا پاک پیغمبر اذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام علیکم كتب ربكم على نفسه الرحمة اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ اے جڑے تیرے یار ان پہ اے جڑے تیرے صحابہ کرام ان پہ اذا جاءك الذین اے جڑے لوگ یقین کیتی ودن میرا پیغمبر اے جڑے ویلے تیرے کول آون میرا محمد رسول اللہ اذا جاءك الذین یؤمنون بآیاتنا دنیا تے ایمان تے یقین رکھی ودیے بتاں دے اوتے دنیا تے یقین تے ایمان رکھی ودیے لات دے اوتے اے مکے والے باقی تے اپنا ایمان تے یقین رکھ دن منات تے کوئی عزا تے کوئی حبل تے کوئی ود تے کوئی سوا تے کوئی یغوث تے کوئی یعوق تے کوئی نصر تے کوئی ابراہیم خلیل اللہ دیاں گلاں کریندا ہے کوئی اسماعیل ذبیح اللہ دیاں گلاں کریندا ہے کوئی آدا عزیر علیہ السلام اللہ دا بیٹا ہے کوئی آدا عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا ہے کوئی آدا مریم جڑی ہے نا او وی الہ تے معبود ہے بھائی کوئی کس تے ایمان رکھدا ہے کوئی کدے تے ایمان رکھدا ہے مگر میرے پیغمبر محمد رسول اللہ اے جڑے تیرے یار میں اللہ نے تینوں منتخب کر کے میرا پیغمبر دیتے ہیں اے کی ہو جائے ہیں انہاں دا ایمان کی ہو جائے ہیں انہاں دا یقین کی ہو جائے ہیں اے کیڑی شے کو منیندن تے کیڑی شے کو کوئی نہیں منیندے اللہ فرماندے نے یؤمنون بآیاتنا اے میرا پیغمبر انہاں نو گھر چھوڑنا پیا تے چھوڑ دیتا ہے مگر انہاں منیا تے ساڈیاں قرآن دیاں آیاتاں نو منیا ہے یؤمنون بآیاتنا بیوی تے بچیاں نو چھوڑنا پائے گا مگر قرآن دیاں آیاتاں نو منیا ہے انہاں نو برادریاں توڑنیاں پائے گا مگر انہاں یقین قرآن دیاں آیاتاں تے کیتا ہے انہاں نو جنگوں لڑنیاں پائے گا مگر یقین قرآن تے کیتا ہے انہاں نو مکہ چھوڑنا پائے گا مگر یقین قرآن تے کیتا ہے اپنیاں دے سامنے تلوار چاہ کے میدان دے اندر جے انہاں نو برداشت ماں ہونا پیا ہے تا ہو گئے مگر انہاں یقین قرآن تے کیتا ہے انہاں بھوک کٹی ہے مگر یقین قرآن تے کیتا ہے انہاں سفر تک کیتے مگر یقین قرآن تے کیتا ہے انہاں ہجرت دو دفعہ کیتی ہے مگر یقین قرآن تے کیتا ہے پیٹ تے پتھر بننے پائن مگر یقین قرآن تے کیتا ہے اپنے وجود تے زخم چاونے پائے گئے تے چاہ چھوڑے مگر یقین قرآن تے کیتا ہے اپنے بدن میں تپدی ریت تے لٹاونا پیا تے لٹا دیتا ہے مگر یقین قرآن تے کیتا ہے اپنے ننگے بدن دے اتے بلدے انگاریاں نو برداشت کرنا پیا تے کر دیتا ہے مگر یقین قرآن تے کیتا ہے اپنے وجود تے بدن دے اتے پتھر دیاں چاٹیاں جنہاں دے اتے سٹ دتیاں گئے انہاں برداشت کیتا ہے مگر یقین قرآن تے کیتا ہے میرا پیغمبر اے او جماعت پئی جنہاں بھوک کٹی ہے مگر یقین قرآن تے کیتا ہے فاقے کٹن مگر یقین قرآن تے کیتا ہے رکھی سکھی کھا کے گزارا تا کیتا ہے مگر یقین میرا پیغمبر قرآن
قرآن دے اتے کیتا ہے میرا پاک پیغمبر برادریاں توڑ دیتیاں مگر یقین قرآن دے اتے کیتا ہے انہاں دا امن مک گیا مگر یقین قرآن تے کیتا ہے انہاں نے ملک تے وطن چھوڑ دیتا مگر یقین قرآن دیاں آیاتاں دے اتے کیتا ہے میرا پیغمبر بدر ہائی تاوی یقین قرآن تے مکہ ہائی تاوی یقین قرآن دیاں آیاتاں تے حنین تاوی یقین قرآن دیاں آیاتاں تے سفر ہزار بدر مکہ مدینہ سردی گرمی صبح شام دن رات سامنے اپنے انتباہ بگانے پائے میرا پیغمبر اے او جماعت میں اللہ تینوں دیتی ہے اے اپنے سینے تاڑ کے میرا پیغمبر ننگے کر کے تیرے اگے کھلوتے ہیں کہ دشمن دے تیر وستن تے ساڈے بدن تے وس ونجن مگر ساڈا یقین قرآن تے ہے اس وقت محمد پاک دا دفاع کرنا ہے اپنے معصوم بچیاں نو چاہ کے انہاں دے سینے دشمن دے نیزے تے تلواراں دے اگے کر دیندے ہیں مگر یقین قرآن دے تے کیتا ہے میرا پیغمبر یؤمنون بآیاتنا توجہ ہے اے او ہے میرا پیغمبر اس واسطے میرا سونا پیغمبر میں اللہ آپ یا فرمینا ہوں جڑے ویلے تیرے کول میرا پیغمبر آؤں تکے کریں فقل سلام علیکم توجہ ہے جلے آمین میرا پیغمبر تو کیا آکھیں سلام علیکم اے آمین تا آندیاں میرا پیغمبر میرے سلام چا دے میں یہ کوئی چھوٹی گل ہے سلام علیکم وقت اللہ نے فرمایا سلام علیکم سمجھ آئی کہ نہ آئی سلام علیکم میرا پیغمبر جڑے لے آئے انہوں آنکھ دے میرا پیغمبر سلام علیکم اللہ پیا فرماندا ہے کاتب ربکم علی نفسہ الرحمہ اللہ فرماتے ہیں میں تھوڑے اتنے رحمت بھیجی رکھ سکتا کاتب ربکم علی نفسہ الرحمہ اللہ نے گل سمجھائیے کہ اللہ نے اپنے ذمے گھر کیتا ہے کہ تواڈے اوتے رحمت بھیجی رکھی حالانکہ اللہ دے ذمے کوئی گل بندی یہ سمجھاون واسطے اللہ نے فرمایا ہے کہ اپنے پیغمبر دے صحابہ نال اللہ نے ایڈا وپار رکھیا چونکہ انہوں نے جو ایمان دا ایڈا اچا وپار پیدا کیتا ہے اس واسطے اللہ فرماتے ہیں سلام علیکم کاتب ربکم علی نفسہ الرحمہ تے کدیں اللہ فرماوے قرآن پاک دے اندر محمد رسول اللہ دے یار تا اوہل توجہ ہے توجہ کرو بے ذوق ہو کے بیٹھے با ذوق بن کے باؤ صحابہ دی عظمت قرآن نال بیان ہوئے تے با ذوق ہو کے باؤنا چاہیے اللہ پاک فرمان دین سن لو مارکا پکی گل میں اللہ تو انہوں دساں لقد تاب علی النبی والمہاجرین والانصار الذین اتبعوه فی ساعۃ العسرى یہ توجہ اللہ پاک فرماندن لقد تاب اللہ لامبی تاکید قدوی تاکید اتھے قسم والا معنی بھی بنویندا ہوندا ہے گویا کہ اللہ فرماندے مینو اللہ دی ذات دی قسم ہے لقد تاب اللہ علی النبی اللہ پاک نے اپنی خصوصی توجہ فرمائی ہے کہ دے اتے اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اتے لقد تاب اللہ علی النبی والمہاجرین
تے مہاجراں دے اتے بھی اللہ نے اپنی رحمت دی توجہ فرمائی ہے، والانصار تے انصاریاں دے اتے بھی اللہ پاک نے اپنی خصوصی توجہ چا فرمائی ہے۔ تے ایک معنی امام انقلاب علامہ محمد سعید خان رحمت اللہ تعالی علیہ کرندے ہوندے ہیں، لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار، کیا کہ اللہ پاک نے کمال کیتا ہے، اللہ نے ادھ دے اندر اپنے پیغمبر محمد رسول اللہ نو چکھلا رہی ہے، ایک پاسو اللہ پاک نے مہاجراں نو چکھلا ہے، دوے پاسو اللہ نے انصاریاں نو چکھلا ہے، تے اتو اللہ نے کہ کیتا لقد تابا، سمجھ آیا مانا کہ کوئی نہ، لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار۔ سوال ہوندہ اللہ ایڈیاں رحمتاں ٹھیک ہے تا گل واقعی ٹھیک ہے جو تو اپنے پیغمبر محمد رسول اللہ تے تا ہر وقت رحمتاں بھیجنا ہے، اللہ سائیاں تیرے پیغمبر دا تا کوئی لمحہ لحظہ ایسا کوئی نہیں کہ جدہ تیرے پیغمبر دے اتے رحمتاں دا نزول کوئی نہ ہوئے، تے نال ملا کہ اللہ سائیاں تو جو فرمایا ہے لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار، مہاجرات انصاری صحابہ جڑی انہاں دی تو گل کی تھی اللہ اے دی کیڑی وجہ ہے، اللہ فرما دینا اے دی بھی وجہ ہے پیو میں تانوں دساں، او وجہ اے ہے الذین اتبعوہ فی ساعت العسرہ، اے اس ویلے میرے پیغمبر دے پیچھے چلیں جڑے ویلے نری تنگی ہے، سمجھ آئی کہ کوئی نہ، جدہ ہر کوئی تا محمد رسول اللہ دیا مخالفتہ کرن والا، اے اس تنگی دے موقع دے اتے جناب ایڈی تنگی پیدا ہوئی کھلی آئی کہ جڑے ویلے مار کائیڈو کھجوراں بھی پکیاں کھڑیاں، گرمی دا موسم بھی نالے تے ادو سفر بھی لمبا چوڑا ہوئے تے اعلان جنگ دا ہوئے، اے اپنیاں کھجوراں نو کوئی نہیں وے دے، اے اپنیاں گلاں کوئی نہیں وے دے، اے اپنے گھراں نو کوئی نہیں وے دے، بلکہ کے کریں دے آئیں اے اس ویلے دے تھن جو محمد پاک دی اتباع کیڑے عمل دے اندر ہے، تے جیڑے عمل دے اندر انہاں نو محمد رسول اللہ دی اتباع نظر آ گئی، اے اس پاسے ٹر پوندے نہیں وے دے کہ ساریاں کھجوراں خراب ہو ونجنیاں، نہیں وے دے جو پیچھا گھراں دا کے بننا ہے، بلکہ اللہ فرماندے نے تو آئین الذین اتبعوہ فی ساعت العسرہ، تنگی دیاں انہاں گھڑیاں دے اندر بھی انہاں ساتھ دیتا ہے تا کدا بولو محمد رسول اللہ دا ساتھ دیتا ہے، وَتُوِی محمد رسول اللہ دی اتباع کی تھی الذین اتبعوہ فی ساعت العسرہ، واللہ دیاں خصوصی رحمتہ آمین کے کوئی نہ، اے انوے محمد رسول اللہ دے صحابہ جائیں اپنیاں جانا وار دیتیاں محمد رسول اللہ دی ایک ایک حرکت دے ہوتے، تے تو مائیں کوئی امتی بنی ودے نہ دا دعویٰ کیتا ہے کوئی اسلام والی کئی ہے بچائی ودے چھڑا زبان تے دعویٰ ہے، باقی ہور کئی شاہ اسلام والی ساڑھے اندر کوئی نہیں، اللہ کھرا اور سچا مسلمان بنائے۔ قرآن تا سن چکے ہو کہ اللہ نے شرط لا دیتی ایمان انہیں آنے سو جی میں محمد رسول اللہ دے صحابہ کہنا ہے فقد اہتداؤ والہدایت یافتہ ہو، یہ انج دا ایمان کوئی نہیں تول ہدایت بولو گل نہیں پہ سمجھ آتی، یہ کیڑی شاہ کو ڈریے بیٹھے ہو، میں کوئی بمب نہیں چاہیے بیٹھے جو طرز سٹے نا، البتہ یہ گل ہے گل قرآن تے حدیث علی تو سنے سمائے تو سامنو تے بھامے کوئی نہ منے، یہ جی اللہ دیاں لکھاں رحمتہ ہوئن والد مرحوم دے اتے اسے ممبر بیت دے اتے بے کے والد صاحب فرماندے ہوندے ہاں کوئی چندہ دے تو بھامے نہ دے، کوئی خوش ہوئے تو بھامے ناراض ہوئے، مسئلہ قرآن دا انہیں ہے، اس واسطے اللہ نے اسے مسند دے اتے جو بٹھایا ہے تو انشاءاللہ کوئی ہاں ملائے تے ٹھیک ہے، کوئی نہ ملائے تے اس دی مرضی، کوئی روڑے اٹکائے تے اس دی مرضی،
کوئی چندہ دے تے بھاویں نہ دے، مسئلہ قرآن اللہ تو ضرور سناونا ہے۔ یہ گل وپار دی ہے کہ کوئی نہ، یہ کوئی جھگڑے تے اختلاف دی گل تک کوئی نہیں یار، پتہ نہیں لوگوں کیوں چڑ لگ دی ہے تے تکلیف ہون لگ گئی۔ بہرحال توجہ کر، صحابہ دے ایمان دی طرح اپنا ایمان بڑھاون دی کم از کم کوشش تو کر۔ لوگ اگو جواب کیا دیں؟ او جی صحابہ کتھے جی، اساں صحابہ نال مل سکتے ہیں تے ایک کس آکھیا کہ تو صحابہ نال مل سکتا ہے؟ ہاں سارا جگ ہی کٹھا ہوئے تابعیاں نال ہی کوئی نہیں مل سکتا تو صحابہ نال کون ملے؟ سمجھ آئی کہ نہ آئی؟ مقصد یہ ہے اللہ نے جو فرمایا ہے تو اونج بنن دی کوشش تو کر، تیرے ذمہ تھا یہ چیز ہے۔ ہوں اس واسطے گل توجہ نال سن لو، محمد رسول اللہ دے صحابہ دی عظمت نو بھی من، شان بھی من، پیغمبر دے صحابہ دی مقام بھی من، تے انجے من جویں اللہ دے قرآن نے بیان کیتا ہے، تے نال دے نال صحابہ دا عقیدہ بھی من، صحابہ دا عقیدہ بھی من۔ عظمت دی گل تے ہر کوئی کریندا ہے، شان دی گل تے ہر کوئی کریندا ہے، جدا نمبر آندا ہے محمد رسول اللہ دے صحابہ دے ایمان دا نظر آندا ہے، اس ویلے آتا ہے جناب فلانی روایت چنج آ گیا ہے، جناب فلانے حضرت صاحب انج لکھیا ہے، وہ تیرے سارے جگ دے حضرت صاحبانو گھول کھتا محمد رسول اللہ دے صحابہ دی نالائن تے جتیاں دی خاک تو گھول دیواں، تیرے حضرت صاحب نو اسا کے کرے سائیں، اسا تا ویکھنا ہے یا اللہ دے قرآن نو ویکھنا ہے، یا ویکھنا ہے تا محمد رسول اللہ نو ویکھنا ہے، یا ول ویکھنا ہے تا محمد رسول اللہ دی شریعت نو ویکھنا ہے۔ تیرا حضرت جی دے ویندا ہے تے لگا ونجے، ساڈے واسطے دین تیرا حضرت نہیں، ساڈے واسطے جدا ساڈا دین ساڈے حضرت بھی کوئی نہیں، ساڈے پیو دادے کوئی نہیں، ساڈا دین تے ایمان ہے تا اللہ دا قرآن تے پیغمبر دی حدیث ہے، باقی کیش ہے؟